گورنر نو پھر اشارہ فرمایا تیری ایک ڈیوٹی لائی ہے، عبد الرحمن پھر آ رہا ہے، ادا رستہ روک مدینے نہ آن گئی۔ یا رسول اللہ ہون کیڑی تھان تے آ رہے؟ فرمایا فلان جگہ تے ایک بھیڈاں دا ایاڑی بھیڈاں لے کے آ رہے، انہیں حلیہ بدلیا ہویا ہے۔ اللہ اکبر، گورنر آیا، انہیں روک لیا، بھیڈاں والے نو کہندے تیری تلاشی لینی ہے، ایڑ دی تے آج تلاشی لینی ہے۔ اسے کہا ساریاں بھیڈاں نے کی لب رہے ہو؟ انہیں آکھیا ایک بندہ لبنا ہے جنہوں ڈکیا مڑ مدینے پہ آؤں دے، پھر تلاش کر لیا۔ مختصر ہے انہاں مدینہ دی جیل دے اندر عبد الرحمن نو بند کر دیتا ہے۔ میرے پاک نبی پھر رات ہوئی ہے تے خواب دے وچ دوبارہ آ گئے، فرما دینے ہوئے گورنرہ تینوں آکھیا واپس موڑی، تو لیا کہ میرے عاشق نو جیل وچ بند کیتا ہے، تو انج کیوں کیتا ہے؟ جا میرے غلام نو جیل دے وچوں آزاد کر دے۔ جدوں پتہ لگیا تے گورنر دوڑ کے آکے حضرت عبد الرحمن جامی دیا قدمہ اچ گر گیا۔ تے عبد الرحمن پوچھتے نے کی ہوئی، تیرے نہ کی معاملہ ہویا، کی کیتی جا رہے؟ اسے کیا ہوا ہوئے عاشقہ، تو نبی پاک دی بارگاہ دے اندر ایڈا قبول ہویا ہے، تیرے بہانے میں نو کنی باری آمینہ دے لال دا دیدار ہویا ہے۔ تیرے ہاں قدمان دے بوسے کیوں نہ لواں، تو تے یار دے دید دا بہانہ بڑھے۔ جدوں حضرت عبد الرحمن جامی یہ گل سنی نا، مڑاب دیاں چیخہ نکل گئی، توجہ ہے کہ کوئی نہ؟ اللہ اکبر، تے رو رو کے کی عرض کر رہے میں کو جھی میرا دل برسونا، تے میں کیوں کر اسنا لکھ وسیلے پاوا، اے افسوس میاں حضرت با کدے سکھ دی نا مر جا بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ پڑھئے صلو علیہ وآصحابہ۔ رب وعدہ لا شریک دی حمد و ثنا بعد نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات مبارکہ تے ہدیہ درود شریف پیش کرنے تو بعد واجب الاحترام
جتنے اشاق آئی دی اس خوبصورت محفل پاک دے اندر حاضر نے، جامعہ مسجد انوار مصطفیٰ ٹھٹا بیرا اس مقام اتے آئی دی اس محفل پاک نو رکھیا گیا ہے۔ اللہ کریم تو انو سب نو اجر عطا فرمائے۔ محمد اسماعیل صاحب، محمد مدثر اقبال صاحب، محمد اویس صاحب، دیگر انہاں دے نال جتنے معاونین نے، انتظامیہ دے جتنے ممبران نے، اللہ کریم انہاں ساریاں نو اجر عطا فرمائے۔ صاحبزادہ محمد ضیاء الحق حمیدی سیالوی زیدہ مجدہو، آپ آئی دی اس خوبصورت محفل پاک دی قیادت فرما رہے نے، خانقاہ حمیدیہ رانجہ چوک مڈ۔ اور میرے تو بعد حضرت صاحبزادہ پیر سید محمد فیض الحسن شاہ صاحب چشتی صابری آستانہ علیہ وجوہ شریف قبلہ حضور شاہ جی خطاب فرمانگے۔ بندہ گناہگار مختصر وقت دے اندر چند کلمات عرض کر کے آپ کو اجازت لے لوے گا، جتھوں گل دی سمجھ آئے اور تواڈے دل نو سکون ملے، اتھے اپنی مرضی نہ رب کریم دی تسبیح بیان فرما دیں۔ میرے مسلک دے علماء کرام تشریف فرمانے، قبلہ شاہ صاحب، قبلہ قاری صاحب، حضرت علامہ مناظر حسین قریشی صاحب فاضل بیرا شریف، آپ تشریف فرمانے، دیگر ثنا خان مصطفیٰ۔ اللہ کریم ہر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین دے خادم نو عزتاں اور بلندیاں عطا فرمائے، جیڑا صحیح ایمانداری نال دین اسلام دی تبلیغ دے اندر، حضور دے دین دی خدمت دے اندر شب و روز اپنی زندگی دی مصروفیت دے وچوں وقت نکال کے حضور دے دین واسطے تسی کم کر رہے ہو، تبلیغ سنن واسطے تشریف لے آئے ہو، اللہ کریم توانو اس دا اجر عطا فرمائے گا انشاءاللہ، اور اس دے صدقے نال تواڈی اور میری قبر والی منزل انشاءاللہ آسان ہو جائے گی۔ اسی امام احمد رضا خان فاضل بریلوی علیہ رحمہ دے چوکیدار ہاں، جو آپ نے سانو مسلک اہل سنت عطا فرمایا ہے، اور ساڑھے بزرگاں کو لے کے وہی دین جڑا حضور دے صحابہ دے دور تو لے کے آ رہا سی۔ میرے امام احمد رضا نے ہندوستان دے لوگاں نو اپنی زبان تے اپنی بولی اس مسلک نو بہترین انداز نال سمجھایا ہے۔ اسی انہاں دی فکر نو لے کے پوری دنیا پاکستان دے لوگاں نو اور سوشل میڈیا دے ذریعے پوری دنیا جتنے مسلمان نے انہوں نے یہ پیغام دے رہے ہیں کہ امام احمد رضا خان فاضل بریلوی علیہ الرحمہ دی فکر دے قائل ہو جاؤ۔ انشاءاللہ العزیز جدوں قبرے جاؤ گے تو جگر جدی فکر دے قائل ہاں، ادا عقیدہ اے وے رضا پل سے اب وجد کرتے گزریے، رضا پل سے اب وجد کرتے گزریے۔ جتھوں بندیاں کو اونج نہیں لنگن ہونا، اتھے محمد الرسول اللہ دیاں فقیراں وجد کر دیاں لنگ جانا۔ تو جڑے وجد کر کے لنگ جان، جنہاں نو اس پل دا بھی خوف نہ ہوئے، رانا انہاں پیچھے چاہیے ہے تاکہ جے رہنما اچھا ہوئے تے پیچھے جڑا ہوندے منن والا ہے وہ بھی وہ دے وسیلے نال آسانی نال لنگ جائے۔ تو انشاءاللہ اس داجر سانو قبر سرکار مدینہ دی بارگاہ جدوں حاضر ہونا ہے تو ہر غلام نو میرے آقا خود عطا فرما دے۔ او دے آستے میاں بڑا ضروری ہے کہ دین نال خالص ہو جاؤ، دین نال مخلصانہ رشتہ قائم کرو، دین اسلام نو سنجیدگی دے نال سمجھو، اور دین اسلام دا پیغام سنجیدگی دے نال لوگاں تک عام فرما دیو۔ کنجوس بندہ ہوندہ ہے جدے کو دین حق دا کوئی پیغام آئے اور اس نو اپنے سینے چ رکھے۔ اچھا انسان ہے میرے پاک نبی نے فرمایا جڑا دین دا پیغام اپنے مسلمان بھائیاں تک پڑھا دے رہے۔ تو تواڈی یہ ڈیوٹی ہے، علماء دی اپنی تھان تے ڈیوٹی ہے،
وہ اپنی کر رہے ہیں، تہاڈی بھی ڈیوٹی ہے کہ جو تسی دین دی اچھی گل سنو اس نو اپنے بھائیاں تک صحیح مثبت میسج نو مثبت ذریعے نال انہاں تک اپڑا دو تاکہ تہاڈا دین دی تبلیغ وچ حصہ ہو جائے۔ جویں تسی محفل ہوندی ہے تے اپنے بھائیاں نو جنہاں نہیں پتہ ہوندا انہاں نوں بھی کئیاں دس دیو بھی آ جاؤ بھئی اج فلاں جگہ تے تبلیغ دا ایک اتھے پروگرام انہاں رکھیا ہے دین دی تبلیغ دا، تو آ جاؤ ذرا دین دی دو چار گلاں سنائیے۔ تو جویں دو چار تسی سجن نال رلا کے لے آوندے ہو، آنا تے تساں ہوندے ہی ہے، لیکن جڑے تواڈے ذریعے نال آ رہے نے انہاں دے آ کے سننا، اور اگر انہاں سن کے اودے تے اثر ہویا اور انہاں نے عمل کر لیا تو اتنا اجر انہوں ملے گا، اتنا ہی لیاؤن والے نوں اجر اللہ عطا فرمائے گا۔ تو اے ذریعے ہوندے نے کہ اگر تواڈے تک کوئی دین دا صحیح میسج پہنچیا ہے تو اس نوں آسان انداز دے نال اپنے انہاں بھائیاں تک اپڑا دیو جنہاں تک نہیں اپڑیا، تاکہ تواڈا دین دی تبلیغ وچ حصہ ہو جائے۔ جناب سمجھ آ رہی گل؟ تو جنہ لوگاں نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین دا صحیح کم کیتا ہے اور مسلک اہل سنت دے جتنے بھی علماء کرام نے، محدثین نے، اولیاء صالحین نے، الحمدللہ انہوں نے ہر دور دین اسلام دی تبلیغ دا اور حضور دی دین دی خدمت دا حق ادا فرمایا اور صبح قیامت تک فرما دے رہنا۔ تو سانو بھی دیندار ہون دی سعادت نصیب ہوئی ہے نبی پاک دے کنہ غلاماں دی وجہ تھا۔ اگر میں تواڈے سامنے حضور دے دین دیاں دو چار گلاں کر لینا تو مینوں بھی کسے دیندار کول بیٹھن دی توفیق ہوئی ہے اور انہاں دے ذریعے نال اللہ نے دین دی سمجھ عطا فرمائی۔ اور اے فیضان حضور ذی الامت جسٹس پیر محمد کرم شاہ الازہری رحمہ اللہ تعالی آپ دی بارگاہ چومن ملے ہیں، اور میں اس پیغام نو دن رات عام کر رہا کیونکہ اللہ کریم نے اپنے بندیاں دی یہ ڈیوٹی لائی ہے کہ جے دین پڑھو تو پھر دین نو عام فرما دیو۔ ہر بندے تک دین اسلام دی ہر صحیح جو دے ٹاپک ہے جو معاملہ ہے وہ بندے تک عام ہونا چاہیے تاکہ لوگ دین تو آگاہ ہو جائیں۔ تو یہ دینی مراکز اور دینی ادارے دن رات دین اسلام دا کام کر رہے ہیں۔ انہاں نال تہاڈا حق بندا ہے کہ اگر کوئی بندہ دین نو نہیں جاندا لیکن انہاں تے جاندا ہے نا کہ فلاں جگہ تے دین دا کام ہو رہا ہے، تو وہ جا کے انہاں دین دے کم کرنے والیاں دی خدمت وچ شامل ہو جائے۔ ماشاءاللہ، آئیے جی، مرحبا۔ توجہ ہے تواڈی میرے ال توجہ ہے تو سبحان اللہ کہہ سکتے ہو۔ میں تقریر کر رہا ہوں، انجی تقریر کرنی ہے تو انجی ہی مک جانی، لمبا سفر ہے تو میں ہولی ہولی شروع کیتا ہے تو تسی میرے ال توجہ رکھو تاکہ جلدی جلدی اسی اختتامی مراحل دے قریب چلے جائیے۔ کری سے سبحان اللہ کہہ دیا۔ میں اپنے بھائیاں نوں، اپنے بزرگاں نوں، اپنے نوجواناں نوں، اپنے عزیزاں ساتھیاں نوں یہ پیغام دے رہا کہ دیندار ہو جاؤ، یک جان ہو جاؤ، متحد ہو جاؤ، دین دا درد سینے چ لے کے حضور دے دین دا کم اور حضور دے دین دا مشن لے کے ہر جگہ اتے حضور دے دین دا پیغام عام فرما دے تاکہ معاشرہ ادو ہی بدلتا ہے جدو انسان کوشش کرتا ہے۔ جدو تسی سارے نوجوان رل کے کوشش کرو گے تو انشاءاللہ بے دینیاں نو سمجھ لگ جائے گی کہ ساڈا ہونے نہ تے واس نہیں چلنا، کیونکہ سارے متحد ہو گئے نے، اللہ دا اور رسول اللہ دے نہ تے کرم ہویا اور دین دی بول بالا عام فرما رہے ہیں۔ تو انہاں دیاں زباناں اور انہاں دیے جڑے کوششاں نے خود بخود بیٹھ جان گیاں، سانو متحد ہون دی ضرورت ہے۔ مسلک اہل سنت تے عقیدہ اہل سنت تے کدی بھی کمپرومائز نہ کرو۔ میں دنوں ممبر رسول تے رب وعدہ ہو لا شریک دی قسم اٹھا کے کہہ رہا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس ممبر دی نسبت نہ تواڈے تک پیغام پہنچا رہا، سارے مسلک تے سارے عقیدے والے کوڑے نے، میں اپنی زندگی دا تجربہ کر چھڑیا ہے اور اے بالکل نچوڑ کر دیتا ہے۔ الحمدللہ رب العالمین، اللہ نے مسلک اہل سنت نو روز ازل تو لے کے اب تک صاف ستھرا تے کھرا بنایا ہوا ہے۔
جاری رہے جاری رہے کدی عقیدہ اہل سنت دے نال کسے بندے نال کوئی کمپرومائز نہ کرو جان جاندی ہے جان دیو مال جاندہ ہے جان دیو جائیداد جاندی ہے جان دیو جے دولت رڑ دیئے رڑ جائے ایمان نو نہ رڑن دے آجائے ایمان تا سلامت رہنا ہے جی عقیدہ دی بنیاد اور عقیدہ مضبوط ہویا اور عقیدہ وہ رکھنا ہے جڑا نبی پاک دیا 11 والا عقیدہ سی جڑا 5 تے 12 والا عقیدہ ہے وہی نبی دیا 11 والا عقیدہ ہے جو نبی دیا 11 والا عقیدہ ہے وہی 5 تے 12 والا عقیدہ ہے اور اس عقیدے دا پرچار میرے امام محمد رضا خان فاضل بریلوی نے فرمایا تو ایدے ہوتے کدی بھی کسے نال کمپرومائز نہیں کریں آج کل چور جڑے نا چور وہ مختلف روپ دے اندر تے مختلف طریقیاں نال حملہ آور نبی پاک کو ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ یہ کوئی چور توجہ ہے یہ کوئی چور پہ جائے یعنی کہ لٹن والا چور ڈاکو ان دے نال کی سلوک کرنا چاہیے حضور نے فرمایا انہوں رب دا واسطہ دے کے آکھو بے تینوں اللہ دا واسطہ ہی میں چھڑ دے تے تو اس کم تو بعد آ جا نبی پاک سرکار نے فرمایا تے جی اگر حضور نے جدوں فرمایا اس عرض کیتی یا رسول اللہ تے جی وہ نہ رکے فرمایا دوجی واری مڑ انہوں رب دا واسطہ دے یا رسول اللہ جی دوجی واری بھی نہ رکے نبی پاک نے فرمایا تریجی واری پھر انہوں رب دا واسطہ دے میرے آقا دی بارگاہ چرچ کرتا ہے یا رسول اللہ تے پھر بھی نہ رکے حضور فرمایا پھر اتھیار چاہ لاؤ تے ہوں دیتے حملہ ور ہو جاؤ جے تے او ماریا گیا تے سیدھا جہنم میں جائے گا تے جے تسی قتل ہو گئے تے اللہ تو انہوں شہادت درجہ عطا فرمائے چور کوئی بھی ہوئے کھا پاویں کسے معاملے دا بھی ہوئے چور چور ہی ہوندہ ہے جاگنے والوں جاگ کے رہنا چوروں کی رکھوالی حضرات چور چور ہوندہ ہے چورانو ڈکو نہ ڈکین مڑ ڈکو نہ ڈکین مڑ ڈکو توجہ ہے تے پھر بعد نہ ہون ایک نا میں اگلے دن ختم نبوت دے والے نا ایک ٹاپک تے مطالعہ کر رہا سی ایک مولانا شمس الحق افغانی ہوئے نے توجہ ہے بہت بڑے پائد عالم دین شان اور نڈر اور بے باک شخصیت اور اللہ دا کامل بندہ سی انہاں دا انگریز دی عدالت اچنا ختم نبوت دے والے نا کیس پہ چل رہا اس کیس دے دوران جج نالو دا مکالمہ ہویا ان دے نال کلام ہویا جج جو نوا کیا تُسی ختم نبوت دا معنی کی لیں دے ہو دین نو حکمت نال سمجھنا چاہیے اے حکیم لوگ نے جنہ توانو اور میری توڑی اور میری تربیت کی تھی کیونکہ وہ ڈاکو ہوندے نے چور ہوندے نے وہ کوشش کرتے نے کہ اپنے عربیاں نال بندیاں نو برگلائیے تے جڑا نبی دا غلام ہوندا انہاں دے ہر عربے دی خبر رکھدا ہے انہاں کیا جی جدے تے رب دا فضل ہوئے تے اللہ دی مرضی ہوئے اللہ انہوں نبوت دا تاج پہنا دیتا ہے اللہ انہوں نبوت عطا فرما دیتا ہے جج صاحب بھج کے بولے فوراں بولے انہاں کیا بھی موقع ہے جملے انہوں نے نوٹ کیتا نا تو انہاں کیا پھر تو انہوں اعتراض کیے جو اللہ دی مرضی نہ ہوندہ ہے تے اللہ جی نو دلے دے چھتے تو انہوں پھر کی اعتراض ہے تو مقدمہ مک گیا بھئی رب اپنی مرضی نہ دینی ہے تو رب کسے نہیں دے سکتا ہے جناب دی توجہ ہے نا بول دے نہیں شمس الحق افغانی صاحب نے اس دور دا 100 روپیہ دا نوٹ باہر کڑے نوٹ نہ باہر کٹ کے تو نہ جائی صاحب نہ کہا جائی صاحب ذرا غور نہ ویکھے جا کہے کہ اسے کہا جی جڑا میں سوال کرنا تو سیدہ جواب دینا اسے کہا ہاں بول اسے کہا اے دوتے فوٹو لگی ہے جی لگی ہے آپ نے فرمایا اے 100 روپے اسے کہا جی 100 ہی ہے آپ فرمایا اچھا پھر اے 10 کیا میں نے اس گل دی اجازت ہے کہ میں مور بنا لا
تے فوٹو تے جی دی مرضی ہے لا لواں تے مڑ انج دے 100 دے نوٹ میں جاری کر دیاں تے تین اعتراض تے کوئی نہیں. جج آکھیا اے تے قانونی خلاف ورزی ہے تسی کرو گے تے تواڈے تے پرچہ ہوئے گا تانوں پھڑ کے اندر کر دیاں گے قانون دی خلاف ورزی ہوئے گی. انج نہیں ہوندا انج ہو ہی نہیں سکدا. مولانا شمس الحق افغانی بولے انہاں آکھیا مڑ مسئلہ تے حل نہ ہو گیا مڑ مسئلہ تے حل نہ ہو گیا. جائی صاحب جے تواڈے 100 دے گورنمنٹ تواڈی جیڑی حکومت ہے او دے بنائے قانون دی کوئی خلاف ورزی کرے تے او دے تے پرچہ ہو ویندا ہے تے جیڑا رب دے قانون دی خلاف ورزی کرے او دے تے بھی ہو ویندا ہے. او اللہ دا مجرم ہے. پھر سیال توجہ ہے ہو سکیا جے تسی 100 روپیہ خود بناؤ گے گھر تے تسی مجرم ہو گو حکومت وقت دے. آپ نے فرمایا جے تسی رب دے قانون دی خلاف ورزی کرو گے تے تسی مجرم ہو رب وعدہ لا شریک دے. کیونکہ رب نے فرما دیتا ہے نبی کریم محمد مصطفیٰ تو بعد کوئی بھی ہونا نبی ہو سکدا. تو اے ساڑے علماء سن اے ساڑے او بزرگ سن جنہاں ساری زندگی دین اسلام دی خدمت دا حق ادا فرمایا. تو میاں ایسے ہو جاؤ یا تو نہ بندیاں نال ہو جاؤ جڑا دین دا کام کر رہے ہیں یا خود دیندار ہو جاؤ اور اللہ تمہیں توفیق دے تسی بھی دین دا کام کرو تاکہ ایک انقلاب آئے پھر روڑے مک جان. بھائی ادلی پارٹی تے ادلی پارٹی تے ادلی پارٹی پھر ایک کوئی پارٹی ہوئے تے جدے منہ وچ وی لفظ سنیے ایک ہی ہوئے اسی بس محمد رسول اللہ دی پارٹی والے لوگ. جناب سمجھ آگئی کوئی نہ. ایتھے ایک شاعر نے گل کیتی ہے ہر بندہ انجمن دی حیثیت رکھدا ہے اور ہر بندہ اپنا جواب دے آپ ہے. اس گل اتے شاعر نے گل کیتی تسی سبحان اللہ کہہ دے. اللہ اللہ شاعر بول کے کی کہہ رہے نے نہ ادھر ادھر کی تو بات کر یہ بتا کہ قافلہ لٹا ہے کیوں. ہاں بھئی مولوی ہاں پیر صاحب مولوی صاحب چودھری صاحب علاقے دے سردار صاحب گل کرو نہ ادھر ادھر کی تو بات کر یہ بتا کہ قافلہ لٹا ہے کیوں. مجھے راہ زنوں سے غرضی نہیں تیری رابری کا سوال ہے. مجھے راہ زنوں سے غرضی نہیں تیری رابری کا سوال ہے. بھائی حضرت اپنا جواب آپ دینا ہے اپنی اپنی قبر ہے اپنا حساب آپ دینا ہے. تو جو جیدے ذمہ لگ گئے وہ اپنی ڈیوٹی پوری ایمانداری نال کر کے جائے. تو سرکار دے بوئے تے سرکار دی بارگاہ حاضری ہوئے تے حضور کی طرح پوچھ لان تے شرمندہ نہ ہونا پوے بلکہ حضور آپ آکھن فرشتے ہو ہٹ جاؤ میرا غلام آ گیا. تو یہ تائیں نبی پاک راضی ہونا ہے جو حضور دے دین دی جڑی ڈیوٹی لگی ہے ڈیوٹی پوری ایمانداری نال نبھا کے گئے تھے. تسی سمجھ دیو کہ صرف مولویاں تے پیران دا کام ہے سب دا کام ہے دین دی. ساریاں کلمہ وہی پڑھے ہے نماز بھی وہی پڑھتے ہیں روزہ بھی جدوں جس مہینے فرض ہوتا ہے اس سے مہینے رکھی دے. تو سارے کام سارے ایکو جہی کرنے
دینی جتنے معاملات نے سارے آستے برابر نے تے ڈیوٹیاں بھی سارے دیاں برابر نے، اس واسطے جڑا جننے جوگا ہوئے وہ اپنی ڈیوٹی نبھا کے جائے، تاکہ جدوں سرکار دے بوئے تے سرکار دی بارگاہ چ حاضری ہوئے تے انی ترت کریے سونے آئے اینے جوگے اینا کو کر کے آ گئے۔ اگو مڑو کریم نبی نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، انہاں دی مہربانی ہے وہ پھر سارے واسطے رحمت بن گیا ہے، انشاءاللہ کریمی فرمان گے اور علم نشرہ دے سینے نہ لا لائے۔ جناب سونے ہوں سمجھ آئیے کوئی نہ، تو اس گل نو یاد فرمائیے اور اس دوتے کار بند ہو جائیے، اس پیغام نو عام کرو اور اس نو سینے نہ لا کے یکجا ہو کے اکٹھے ہو کے متحد ہو کے حضور دے دین دا کم کرو۔ اپنے مدارس جڑے نے انہاں نو کامیاب کرو، اپنے بچیاں نو حضور دے دین دی تعلیم واسطے مدرسیاں چھوڑو، اپنے بچیاں نو حافظ قرآن بناؤ، تاکہ جدوں تسی مر جاؤ تو اڈی قبر تے بے کے تو اڈا پتر اللہ دا قرآن پڑھدا ہویا نظر آئے۔ اپنے بچیاں نو عالم دین بناؤ، گھاٹے دا سودا نے اس تو بڑا سودا ہی کوئی نہیں، سستا جیا سودا ہے ایڈا مانگا بھی کوئی نہیں، اجر بڑا ڈھیر ہے، لیکن ساڑھے آستے ہمیں سستا جیا سودا ہے کوئی بندہ تیار ہو جائے۔ ایک پتر عالم دین ہونا ہے، ایک حافظ قرآن ہونا ہے، تے ماں باپ نو اللہ نے انہاں پتران دی وجہ تو تاج پہنا دے، تو ماں باپ نو چاہیے ہے کہ جی دی وجہ تو ساڑھا رب تے رب دا رسول راضی ہوئے اپنی اولاد نو اس سے پاسے لا دے، جس مقصد آستے سے زندہ سن وہ کم کرنا چاہیے۔ سونے ہوں سمجھ آگی جے ماشاءاللہ، اللہ تو انہوں سلامت رکھے، اللہ تو اڈے دلے حضور دے دین دی محبت نو زندہ رکھے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہر دور حضور دے اشاق، حضور دے دین دی کم کرنا لے، حضور دے دین دا پیغام عام کرنا لے لوگ زندہ رہنے اور انہوں اپنا کام اپنے حصے دا کر دیں۔ انہیں دور ساڑھا ہے ساڑھی باری ہے، اسی کریے تاکہ ساڑھیاں ہونے والیاں نسلہ یاد رکھن اور ہسٹری سانو یاد رکھے کہ ہاں ساڑھے خاندان دا کوئی ایسا ایک فرد واحد ہوئے جس واقعہ ہی نبی پاک دے دین دی خدمت دا حق ادا فرمائے، مثال بن جاؤ آن والیاں نسلاں تاکہ تہاڈیاں اولاداں تہاڈیاں مثالاں دین اور وہ کوشش کرن کہ اسی اپنے آبا و اجداد دے نقش قدم تے چلن۔ جی ٹھیک ہے جناب، تو عشق رسالت دے نعرے مارنا سوکھا کام ہے، ہر کوئی مار دے، تسی کسے دے بارے بھی یہ کہہ بھی نہیں سکتے کہ تو نکاح شکے تے تو وڈا عاشق، جی دے سینے چاہے وہی جان دے، جی دے دلے چاہے انہوں ہی پتہ ہے، تو یا مدینے والے جان دے، انہوں تو ویسے پری پکی خبر ہوتی ہے بھئی کنہ کو عشق کر دیتے ہیں کنہ کو عشق کر دیتے ہیں۔ جناب دی توجہ ہے نا، تے عاشق اپنے اپنے انداز چار دور ہے جی حضور نال عشق کیتا ہے۔ اللہ تو میرے امام احمد رضا دا اگر عشق ویکھو تو اللہ حضرت کو بندے پوچھ دے آئے کہ احمد رضا تسی حضور نال ایڈا ہی عشق کیتا ہے، بڑے بڑے عاشق ہوئے نے، تے جدوں قیامت دا منظر ہوئے گا تو ادوں بھی تہاڈا عشق انج ہی ہوئے گا؟ تے احمد رضا فرماندے ہیں ہاں، جویں احمد رضا ایتھے عشق رسالت دے نعرے ماردا ہے، اپنے قلم دے ذریعے، اپنے زبان دے ذریعے اور اپنی تحریر دے ذریعے جو پیغام عام کیتا ہے عشق رسالت دا، انشاءاللہ جنہوں قیامت دا منظر ہوئے گا تے عاشقاں دیاں لینا لگیاں ہون گیاں، اے عاشق اس تھان تے بھی نبی پاک دے عشق چ بولدا نظر آئے گا۔ جی اللہ اکبر، اے بریلی والے امام کیویں بولو گے؟ تے عاشق اس تھان تے بولے، آپ فرماندے نے مجھ سے خدمتی کہ قدسی کہیں ہاں رضا۔ واہ میرے امام احمد رضا فرماندے نے مجھ سے خدمتی کہ قدسی کہیں ہاں رضا۔ احمد رضا فرماتے ہیں میں کہوں گا مصطفیٰ جانے رحمت پہلا،
عقیدے والا بندہ پڑھے مصطفیٰ شمع بز میں جے بریلی آنے کو پوچھئے بھی تو اڈا دل کتھے ہوندا تے دل تے بھی آلہ حضرت گل کی عاشقاں دا دل ہر ویلے مدینے ہوندا ہے اللہ اکبر ہاں میرے امام احمد رضا کی ثبوت کی دلیل ہے فرماندنے ارے اے خدا کہ بندو کوئی میرے دل کو ڈھونڈا ارے اے خدا کہ بندو کوئی میرے دل کو ڈھونڈا میرے پاس تھا ابھی تو ابھی کیا ہوا خدایا نہ کوئی گیا نہ آیا خود ہی جواب ارشاد فرماتے ہیں ارے اے رضا تیرے دل کا پتہ چلا بمشک تیرے روزہ کے مقابل میں نے اسی کو پایا یہ نہ پوچھ کیسا پایا سمجھ آئیے گل دی کوئی نہ فرماندے نے ویکھیا ہے انہیں نہ پوچھی کیڑی کیفیت چایا آیا پاک نبی دے روزے دی دہلیز تے کھڑا ہے عاشقاں دا دل ہر ویری حضور دے روزے دی دہلیز تے ہی ہوندے سکے نعرے مارنا اور تے نعرہ مار کے او دیتے عملی طور تے امپلیمنٹ کرنا اور ایک عاشق دی گل سنا دینا تسی سبحان اللہ کہہ دیا حضور دے ایک عاشق ہوئے نے جنہ دا نام ہے حضرت مولانا عبد الرحمن جامی علیہ الرحمہ نام سنے جی آپ مکہ شریف تشریف لے آئے تو طواف کیتا سارے رکن ادا کر لے تے مدینہ شریف دی سفر دی تیاری فرما لے اے عاشق دے جنہ دیاں خبراں سرکار صحیح رکھ دے نے تے پھر بندیاں دس دے بھی نے کہ اے میرے عاشق نے میرے پاک نبی علیہ السلام نے روزے تے جدوں جان دا ارادہ کیتا تو آپ نے ایک نعت لکھی ہے ارادہ کہ سرکار دے بوئے تے جا کے عرض کران اللہ اکثر آپ پڑھ دے رہن دے ہیں نا جدوں سفر کر دے ہے پشے مانم پشے مانم پشے ماں یا رسول پشے مانم پشے مانم پشے ماں یا رسول غریبم بے نوائم خاک سارم یا رسول اللہ جدوں مدینہ شریف دے سفر دا ارادہ فرمایا تو مولانا عبد الرحمن جامی علیہ الرحمہ وہ قافلہ جڑا جا رہا سی وہ دے وچ جدوں بیٹھے تے مکہ دے گورنر نو حضور نبی پاک سرکار نے راتی خواب وچ پیغام دیتا فرمایا میرا عاشق ایک مکیوں نکلی ہی تے انجان نہ دیں اینو مدینے نہ آن دیں اینو شکل بھی کھائی سارا دسیا پہ فلان قافلے چی فلان جگہ تو نکلدا پی انہوں ڈک کے اتھے روک لیا اللہ جدوں روک لیا نا تے حضرت عبد الرحمن جامی پوچھ دے یار میں روکیا کیوں گے انہاں گیا سوال نہ کر بس تیرے تے مدینے جانتے پابندی ہے تو نہیں جا سکتا بالکل تو سوال نہیں کرتا تے عاشق جڑے ہوندے نا انہاں کو کھلون نہیں ہوندا او مڑ کسے ہیلے بہانے نال
کوئی 2-4 دن جڑے دیہڑے انہاں کڈے تے کوئی تلاش کرتے رہے با کوئی مڑ بہانہ بن جائے. پھر دوسری ویری کوشش کی تھی, ایک اور قافلہ سی دے نال رل گئے. مدینہ شریف دی باؤنڈری تو جے باہر ہی آئے تے مدینے دے گورنر نو حضور خواب وچ ملے. آپ نے فرمایا فلاں بندہ فلاں قافلے چی تے میرے روزے تیار ہی انہوں میرے روزے تے نہ آن دیں, مدینے دی حدود تو باہر راکھوں نو ڈک دے. مدینے دا گورنر آیا, انہیں سیکیورٹی نال آئی, اس سارے قافلے دی تلاشی لئی. عبدالرحمن جامی نے پوچھا کہ تواڈے چ عبدالرحمن کون ہے؟ انہاں کہا جی میں. انہاں کہا تسی باہر آ جاؤ, باقی قافلہ ٹر جائے تسی ایتھوں گا نہیں آ سکتے, واپس چلے جاؤ. مولانا عبدالرحمن جامی ہوں بڑے پریشان بھی ہویا کی. انہاں کہا سوال نہیں کرنا بکی ہویا ہے, تو انہاں کہا واپس ٹر جاؤ. واپس بھیج دیتا. ہن جدوں مولانا عبدالرحمن جامی واپس ٹرے نا تشالہ کو مدینے توڑ اپڑے آپ ہی شانہ ہٹ جائے. توڑ توجہ ہے جی کہ کوئی نہیں. اوتھے مڑاشکاں دے انداز ہی اور ہوں. میں آپ ازما کے ویکھیا ہے جنہوں مکہ شریف تو مدینہ شریف والی باسے جب بھی دے تے ادوں بندے نو 2 شیاں بڑا تڑپاندیاں. 2 خیال رہنے چاہندے نے. ایک خیال جدو بندہ اپنے سینے تے اپنے گریبان تو اندر جاتی ماردا ہے تو بندے نو خیال آندا ہے واہ ہوئے بندے آ ایڈا مجرم تے ایڈا وڈا کرم. ایک گناہ بندے نے یاد آندا ہے تے بندہ ادوں چیخا مار کے روندا ہے. ڈھائی نکل جاندیاں بندے دیاں. ایسا رون آندا ہے کہ ڈکیاں نہیں ڈکیندا. دوجا دل دے وچے خیال آندا ہے کریمہ ہو تو اڈی کریمی تو صدقے جائیے, پاویں گناہگار ہو پر تو سائنس گناہگار نو قبول تے فرما لیا ہے. اے خیال بندے نو اوتھے بڑا تڑپاندے ہے جدو بندہ مدینے والی بس وچ پے جائے. اے دو بس ٹر دیے نالے رون بھی ٹر پاوندا ہے. جی توجہ ہے کہ کوئی نہ. اللہ اللہ. تے جدو عبدالرحمن جامی نو نہ روکیا کیفیت کی آئی. آپ مڑ ہواواں نال بھی گلاں کردے ہیں, مٹی تے ذرات نال بھی گلاں کردے ہیں. کیفیت آئی اللہ اکبر نالے روندے ہیں نالے عرض کردے ہیں اے صبا مدینے جانا, اے صبا مدینے جانا, میرا ماجرا سنانا پڑتا ہے تیرا دیوانہ, اے صبا مدینے جانا, اے صبا. آپ تے کیفیت داری ہے. آپ نے ایک شعر لکھیا, او نالے مدینے لویکھ دے ہے, نالے پیغام دین دے ہے, نالے رون دے ہے, نالے شعر پڑھ دے ہے. اللہ اکبر. جدوں گورنر مدینہ نے حضرت مولانا جامی نو روکے ہے, مدینہ شریف علمو کر کے اردے نے دیس عرب دیئے ٹھنڈیے وائے کدی شادی کری دل میرا دل پیغام وصل دا جاویں تے ہوئے دل دا دور ہنے جنہ دی تانگ ہر ویلے سانو تے کدی میں ولی پامن پھیرا خوش
وسے او نگری آزم جتھے یاری نے لایا ڈیرا خوش وسے او نگری آزم نالے رو رہے نے تے نالے عرض کر رہے نے نصیبہ جانبے بطحا گزر کر زی احوالم محمد را خبر کن خوش وسے او نگری آزم جتھے یار نے لایا ڈیرا خوش وسے او جو کسے دا عاشق ہووے تے اسے دی گل کردا تے سے مکر بہانے کر کے تے مرنے اس دے مرنا خوش وسے او نگری آزم عرب شریف تو صدقے جاواں جتھے تلیاں یار نے لائیاں قدم قدم تے میں بوسے دیواں جتھے بکریاں یار خوش وسے او نگری آزم جتھے یار حضرات گرامی نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت غلام ہے غلامی رسول میں جو ہو نہ عشق مصطفیٰ نعرہ رسالت جی توجہ ہے کہ کوئی نہ اللہ اکبر مولانا عبدالرحمن جامی تے رکت تاری ہے تیجی واری پھر سفر فرمایا ایک بھیڑیاں دا یاڑی بھیڑا لے کے مدینے وال جا رہا آیا اور رخین فرما دینے ان دے نال بے گئے کہن لگے ہوئے مدینے جان والے میں بڑا پیاک نبی نال پیار کرنا وا مینوں بھی نال لے چل پر میں انج نہیں جانا کوئی بھیڑ دی کھلائی تے مینوں دے دے میں اپنے جسم تے پا لواں گا بھیس وٹایا عشق بڑا کچھ کروا لیندا ہے عزیزو پھر بھیس وٹایا جی میں بھیڑاں ٹردیاں آئیاں نبی دا عشق بھیڑاں دی شکل بنا کے وچ ٹردا جا رہے ہیں اس واسطے جا رہے آئے ہون کون سیانے گا ہون کون پوچھ گچھ کرے گا میرے پاک نبی نے خواب دے اندر گورنر نو پھر اشارہ فرمایا تیری ایک ڈیوٹی لائی ہے عبدالرحمن پھر آ رہا ہے
ادا رستہ روک مدینے نہ آن گئی یا رسول اللہ ہون کیڑی تھان تیار ہے فرمایا فلان جگہ تے ایک بھیڈاں دا ایاڑی بھیڈاں لے کے آ رہے انہیں حلیہ بدلیا ہویا ہے اللہ اکبر گورنر آیا انہیں روک لیا بھیڈاں والے نو کہندے تیری تلاشی لینی ہے ایڑ دی تے آج تلاشی لینی ہے اسے کہا ساریاں بھیڈاں نے کی لب رہے ہو انہیں کہا ایک بندہ لبنا ہے جنہوں ڈکیا مڑ مدینے پہ آؤں دے پھر تلاش کر لیا مختصر ہے اونا مدینہ دی جیل دی اندر عبدالرحمن نو بند کر دیتا ہے میرے پاک نبی پھر رات ہوئی ہے تے خواب دے وچ دوبارہ آ گئے فرما دینے ہوئے گورنرہ تینوں آکھیا واپس موڑی تو لیا کہ میرے عاشق نو جیل وچ بند کیتا ہے تو انج کیوں کیتا ہے جا میرے غلام نو جیل دے وچوں آزاد کر دے جدوں پتہ لگیا تے گورنر دوڑ کے آکے حضرت عبدالرحمن جامی دیا قدم ایچ گر گیا کہ عبدالرحمن پوچھتے نے کی ہوئی تیرے نہ کی معاملہ ہویا کیتی جا رہے اسے کیا ہوا ہوئے عاشقہ تو نبی پاک دی بارگاہ دے اندر ایڈا قبول ہویا ہے تیرے بہانے میں نو کنی واری آمینہ دے لال دا دیدار ہویا ہے تیرے ہاں قدمان دے بہت سے کیوں نہ لواں تو تے یار دے دید دا بہانہ بڑھے جدوں حضرت عبدالرحمن جامی یہ گل سنی نا مڑا آپ دیاں چیخا نکل گئی توجہ ہے کہ کوئی نہ اللہ اکبر تے رو رو کے کی عرض کر رہے میں کچھ میرا دل برسونا تے میں کیوں کر اسنا وسیلے پاوا اے افسوس میاں حضرت بابا کدے سکھ دی نا مر جا عبدالرحمن دس ہوئے انج دا کیڑا کم کیتے ہی نالے سرکار آن نہیں دیندے تے نالے تیرے بہانے دیدار کرائی ہو اللہ اکبر قدمات حضرت عبدالرحمن جامی گرن لگے نے کس واسطے اے او اکھا والا بندے جنہوں میرے یار دے ودعا دے مکھڑے دا دیدار ہویا ہے اللہ اکبر تے عبدالرحمن جامین اس گورنر نے سینے نڑ آیا ہے کہنے ہوئے عاشقہ تو بڑا قبول ہے تیرا بڑا مقام ہے پاک نبی دی بارگاہ دے اندر حضرت عبدالرحمن جامی کو عرض کیتی جا رہے ہیں گورنر دست صحیح نا میرے یار دا کی پیغام آیا ہے میرے یار دا کی پیغام آئے فرماتے ہیں عبدالرحمن
مینوں سرکار نے فرمایا میرے غلام نو روک تے میرے روزے تے نہ آئے رو رو کے عرض کر دے رہے گورنر کیوں فرمایا کی غلطی ہوئی ہے فرمایا سونیا غلطی کوئی نہیں ہوئی میرے پاک نبی فرمایا ہے عبد الرحمن واپس ٹر جا اے دن آئی کہ روزہ رسول تے آیا قانون ٹوٹ جائے گا قانون ٹوٹ جائے گا مینوں ایڈا پیار ہے مینوں قبر چوں باہر نکل کے یار نو سینے نال لانا پہ جائے گا عبد الرحمن مینوں بڑا پیار ہے عبد الرحمن واپس چلا جا سرکار فرماندے نہیں اپنے علاقے ٹر جا کچھی کلی اچ بہ جائیں جدوں دل کی تو ہی سرکار آ کے دیدار کراندے رہا اے عاشق نے جی توجہ ہے کہ تو حضرات اے عاشق نے اینا بندیاں عشق کیتا ہے تے جنہ کیتا ہے انہاں دا سائیاں پرچار بھی کیتا ہے ہر دور عاشق ہوئے نے پر عاشق جدا ہونا چاہیے ہے جنہ دے بارے سرکار فرمان با بڑا پیارا ہے تے ایڈا پیارا ہے تے اتنا عشق کردہ ہے جے توڑ آیا تے قبر شریفی چو باہر نکل کے یار نو سینے نہ لانا پایا لہذا قانون ٹوٹ جائے گا اے واپس چلا جائے جمیں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری علیہ الرحمہ توجہ ہے تو آٹی کوئی انہاں دے بارے علماء نے بیان کیتا ہے کہ آپ مدینہ شریف دے جم پڑھ لیں مدینہ شریف ہے جی آپ پیدا ہوئے نے اتھی آپ دی بچپن اور جوانی تک آپ سفر فرمائے اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے روزہ اقدس تھے سارا دن بیٹھے رہنا آپ اسنی سید نے اسنی حسینی سید نے نجیب الطرفین حضور خواب اچ ملے تو سرکار فرمایا معین الدین ہندوستان ٹر جا رات نو خواب کی سویرے سرکار دے قبر انور تے تشریف لے کے آ گئے یا رسول اللہ دیں چڑھ دے تے تواڈی قبر دی زیارت ہوندی تواڈے روزے دی زیارت ہوندی ہے مدینہ شریف دیاں گلیاں بڑیاں پیاریاں نے میں دن رات تکنا ایتھے ہی میری برادری ایتھے ہی میرے بیلی ایتھے میرے رشتہ دار میرے دوست احباب ہندوستان نہ میرا کوئی رشتہ دار نہ بیلی نہ سجن میرے آقا نظر ثانی فرماؤ مہربانی فرماؤ معافی دیو راتی پھر گئے تو دوجی رات دور پھر خواب ہی تشریف لے سرکار فرمایا عبد الرحمن معین الدین تینوں آکھیا نہیں ہندوستان ٹر جا دن چڑھیا تو پھر حضور دے روزہ رسول تے حاضر ہو یا رسول اللہ مہربانی فرماؤ نظر ثانی فرماؤ میرے آقا کریم علیہ السلام جدو خواب پھر حکم فرمایا پھر آئے راتی ستے تے تریجی راتی پھر حضور خواب آ گئے خواب سرکار مدینہ علیہ السلام دا دیدار ہویا توجہ ہے نا تو جدو دیدار ہویا نا تے حضور فرمایا معین الدین تین آکھیا نہیں ہندوستان ٹر جا تیری اتھے ڈیوٹی لا چھڑی تے توں ایڈا پریشان کیوں ہے یا رسول اللہ میں اتھے تواڈے روزے دا دیدار کرنا دیہڑی لنگ ویندی ہے تے میں اس دیدار تو بغیر رہ نہیں سکتا عادی ہو گیا میرے آقا فرمایا گھبرا نہ ہندوستان ٹر جاؤ تے تیری ڈیوٹی لائیے مصلی بچھا کے منہ مدینے ہل کر کے درود پڑھی جنی ہری پڑھے گا انی باری یار دا دیدار توڑ ہوتا رہے گا ایتھے روزے دا دیدار کرنا روزے والا توڑ آ کے اپنا دیدار کراتا رہے حضرات گرامی قدر جلے پیار پکا ہو جاوے تے پاویں جیل ہوئے علم دین شہید پاویں ممتاز قادری جیل بیٹھا ہوئے سرکار مدینہ آ کے دیدار فرما جائے لیکن پکا ہونا چاہیے جے سائیاں دی مرضی ہوئے تے گولڑے آ جان سائیاں دی مرضی ہوئے تے لاہور آ جان سائیاں دی مرضی ہوئے تے جتھے مرضی آ جان انہاں نو پاؤندیاں ڈھیر لگ دی جی توجہ ہے کہ کوئی نہ تو ہاں جی اے بابے بڑی کمال دی شے نے انہاں بابیاں نال ہی تے سارا فیض ہندوستان نو ملے
بابے نہ ہوندے تے ناجے بھی اسے کلچر چی مرنا مر کھاپریا ہونا یہ بابے کرمالے آئے نے تو انہاں آگے انہوں دسیا ہے بھائی ہندوستان والے ہو انہاں دا کلمہ پڑھو جنہ واسطے رب کائنات بڑھائی تو جنہ آکھیاں یار دا چہرہ تکیا ہوئے او مڑ جدے جدے نگاہ پھیرن مڑے نہ تو نہ دیاں کھچ کمال ہوندہ ہے نا بجنو ایک باری تکن او مڑ پڑھتا ہے لا الہ تا 90 لاکھ کلمہ پڑھے ہے کیونکہ چہرہ و دعا دا تکیان نے تے ڈیوٹی آمینہ دے لال نے آپ لائی ہے جنہ دی ڈیوٹی سرکار لان مڑ جتھے جتھے تک نگاہ پہ جاوے اوتھے اوتھے تک اسلام دا بول بالا ہو جائے اوتھے اوتھے تک لوگ جڑے نے وہ نبی پاک دے دین نو قبول فرما لے دے اور پھر آپ جنو آئے سن تو آپ حضور داتا گنج بخش علی حجویری دے قدمائیں تشریف لے آئے اتھے آپ نے پھر کچھ دن اتھے وقت گزارے آجے آپ دا حجرے آڑی ہو جتھے آپ بے کے ذکر الہی جو مشغول رہن دے وہ تھا آجے باقی ہے تسی لاہور جاؤ نا داتا حضور دی نگری تو تھا آجے اتھے موجود ہے جتھے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری بیٹھے رہتے اور ایتھو پھر آپ اٹھے نے تے فرماندے گئے نے گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کسارا پیر کامل کاملا راہ رہنما حضرات آج کل بندے آندے نے بابے تے شے ہی کوئی نہیں جی توجہ ہے جے کہ کوئی نہیں کئی انجینئر نویں آ گئے نے وہ آندے نے بابے شے ہی کوئی نہیں میں کہے جے بابے نہ ہوندے تو منگولاں دی نسل چوں توں ہی جمے آئیں تو اجے بھی منگول ہی ہونا آکڑ میں آندہ میں منگول ہاں میں کہا تیرا پیو دادا بڑا چنگا تھا تا چنگا پتر جمے آئی چنگیاں ہی چوں چنگے ہی ہوندے اجے وہ منگولاں آسر تیرے اجے بے ایمانا وہ بھی نہ مندے بابے آنے جی تسی یہ اسلام دی اس تاریخ پڑھو نا سلطنت عثمانیہ پڑھو اور انہاں دے والد ارطغرل دا دور پڑھو اور سلیمان شاہ اور ارطغرل پھر عثمان پھر اورہان غازی پھر عبدالحمید ثانی تک جڑے سلطنت عثمانیہ دی 700 سال تک جڑی سلطنت عثمانیہ دا دور گزرے اس دور وچ منگولاں نال لڑائیاں ہوندیاں رہی ہر دور وچ مولانا جڑے ایسا نا ابن العربی شیخ محی الدین ابن العربی اے ارطغرل دے دور دے شیخ اکبر اور یہ وہ بندہ ہے انہاں دے جڑے والد گرامی سن حضور غوث پاک دے مرید ہے آپ دی توجہ ہے تو سبحان اللہ کہہ سکتے میں تو دسوں ہاں بابیاں ٹل ہوندا ہے کہ نہیں ہوندا وہ آندا بابے شے ہی کوئی نہیں تو میں نے دسنا بابے شے ہیں کہ کوئی نہ شیخ محی الدین ابن العربی دے جڑے آپ دے والد گرامی سن حضور غوث پاک دے مرید ہے تے انہاں کو اولاد کوئی نہیں منکران تانا مارے اب توں جو غوث دا مرید ہے تو آندے نے برودانہ بندیاں دعاواں لے کے پتر لے کے دیندہ ہے رب کو دعا مانگدا اللہ پتر دیتی آوندا ہے تے اپنے کو بھی انہاں کو ڈھیر ساری اولاد ہے جے توں مڑ مرید ہے تے منن والا ہے کوئی ایک تین بھی لے دیندے رب کو تو آپ دی کیفیت بدلی تو ضرور غوث پاک ہے انہاں ویکھیا بھئی اج کی گل ہے انہاں پوچھیا اب کی گل ہے رو پہ عرض کیتی سونے گل تے اور کوئی نہیں پر شریکاں دا تانا جلیا نہیں گیا اے تانے ڈاڈے ہوندے نے شریکاں دا تانا برداشت نہیں ہے فرمایا کی ہوئے حضور تانا ماریا نے حضرت عبدالقادر جیلانی قطب سبحانی علیہ راما پیران پیر دستگیر جلال چاہ گئے آپ نے ہاتھ چچائے تے دعا مانگ کے چہرے تے ہاتھ پیر کے فرمایا جا ٹر جا عبدالقادر جیلانی دی نسل دے وچوں ایک عبدالقادر دا پتر پیدا ہونا میں رب دی بارگاہ چو تقدیر بدلوا کے اپنی جد دی چکڑا کے تیری جد داخل فرما دیتا ہے نام محی الدین رکھنا ہے انشاءاللہ صبح قیامت تک کو دا دین دے اور اسلام دی خدمت ہے نام بھی زندہ رہے گا قوم بھی زندہ رہے گا نعرہ تحقیق نعرہ حیدری محی الدین ابن العربی عبدالقادر جیلانی دی نسل دے وچ پیدا ہونے ہیں جڑے سائیاں اللہ دی بارگاہ عرض کرا کے اودو اودے کنورٹ کروا چھڑے ہیں اینا مطلب ہے بابے کچھ کرنا چاہن تے کر لیں دے بابے کچھ کرنا چاہن تے کر لیں دے تے نارے اللہ فرماندہ نے انعام والے بندے نے جڑے اس لینے چاہ جڑوں تے میرا انعام ہوندہ ہے
تے جنہ تے رب دا انعام ہوئے انہاں تو انکار کون کر سکتا؟ کسے جاہل مطلق نہیں کرنا ہے، کسے چوڑے نے جان بوجھ کی حرکتیں ہی نہیں کرنی ہیں، ان جڑے اللہ والے نے تے رب دے دین نو سمجھن والے لوگ نے وہ کدی بھی نہ بابیاں دے منکر نہیں ہوندے۔ جی ہاں، جڑے اقبال دے وہ شعر نہیں پڑھدا مرزا تیاندہ ہے وہ بندہ ٹھیک ہے، توجہ ہے کوئی نہ؟ اس اقبال کو ہی پوچھ لے بابے ٹھیک ہیں کہ کوئی نہ بول دے نہیں۔ حضرات او اقبال بھی اس سے عبدالقادر جیلانی دا مرید ہے جی دے بارے وہ انجینئر بکواس کردہ رہا تو آندہ بابے تے شاہی کوئی کمڑے آجے بابے کوئی شہ نہ ہوندے تے انہا بابیاں نال جے کتا کوئی رڑ جائے، بابے کوئی شہ نہ ہوندے تے قرآن دی اس آیت نو پڑھنا، سورہ کہف پڑھ، توجہ ہے تو کوئی نہ ذرا غور نہ بار بار پڑھ تے ہٹا کے پڑھ تینوں پتہ لگے بھی بابے کوئی شے ہے یا کوئی نہ، وہ جی انہاں نال کوئی کتا رل جائے تے انہوں روڑے بھی مارن تے مڑ بھی آکھے نہیں جے تسی آکھو گے تے بولاں گا، جے نہیں آکھو گے تے چپ رہواں گا۔ تیرے نال تے وہ کتا چنگا ہے جڑا بابیاں دے آکھے لگی کھلوتا ہے، تو تے اس کتے تو بھیڑا ہے کڑمے آ، توجہ ہے؟ اور تیرے تو تے اس نسل دا کتا چنگا جنہوں بابیاں دے ادب و احترام دا پتہ آتے انہوں اس گل دا علم آ کہ اللہ والے نے انہاں دے نال لگ جائیے تے انعام والے نے انہاں دے صدقے اللہ نال لگیاں تے بھی انعام فرما دینا ہوتا ہے۔ تیرے نال تے او چنگا ہے، میں کہا جے کتا رل جائے تے او کتا خاموش روے تے جے اللہ دے ولیاں دے نال رل جائے تے رب قرآن چو دا ذکر کرے تے نالے جنت چو دا رب مقام میں دسے تے میں کہا جے بابے انچ کمال نہ ہوندا تے انہاں نہ رڑے ہوئے کتیاں نو رب جنت چ نہ وارنا، ایک کمال آلے نے تے اللہ کتے نو بھی جنت عطا فرمائی ہوئی۔ حضرات وہ بھی بابے ہی ہے جڑے غار 300 سال تے کچھ عرصہ ستے رہے، بابے ہی نہ تے رب آندہ انہاں دے پاسے بھی میں آپ پرتاندہ، توجہ ہے کہ کوئی شمال ال دھوپا ویا تے دوجی سیڈل کردہ مشرق تے مغرب ال ویا تے مشرق ال تے مشرق ال ویا تے مغرب ال انہاں دے میں پاسے پرتاندہ رہا۔ بابے ہیں کوئی شہتے ہے میاں تاں رب انہاں دے پاسے بھی پرتوائے تے جی اللہ بابیاں نو غار 300 سال دی نیند دے کے زندہ رکھ سکتا ہے تے موڑے گل مننا جے غار 300 سال تک بابے زندہ رہ سکتے نے تے مزار بھی زندہ رہ سکتے ہیں۔ تو آنا شاہی شکر کر کسے چنگے بابے دے متھے تیرا پیو دادا لگا تو نہ کلمہ پڑھایا نہیں تے تو پتہ نہیں کی دے ہونا آکڑ میں آ تو داس کھاتے ہسٹری تے اپنی ذرا پڑھے، توجہ ہے جی کوئی نہ؟ نبی پاک سرکار فرمان دے ہندوستان دے جنہوں دعا کر دیا تو حضور بڑے خوش ہوندے ہیں، سرکار راضی ہوندے ہیں۔ عرض کی تھی صحابی نے یا رسول اللہ اے جدو ہندوستان آستے مانگ دے ہو تو بڑے راضی ہوندے ہو، بڑے خوش ہوندے ہو، طبیعت خوشی آ جاندی۔ میرے آقا فرمان دے ہے ہندوستان اچ کسے نبی دا ظہور نہیں ہویا، یعنی کہ کوئی نبی بھی اتھے تبلیغ آستے تشریف نہیں لے گئے، کوئی نبی بھی اتھے پیدا نہیں ہوئے، سارے نبی عربے چاہے۔ تو اللہ میں ویکھ رہا، میں انہاں وقت ویکھ رہا، اس دھرتی تے اللہ کریم نے ولیاں دی بارش فرما چھڑی۔ ہندوستان دی دھرتی تو اللہ کریم نے اولیاء صالحین دے ذریعے اسلام دا فیض عطا فرمایا، اور پوری اس روح زمین ہے ہندوستان دی جڑی دھرتی ہے، تسی پوری تاریخ اٹھا کے دیکھ لو، اس دھرتی تے اولیاء دے ذریعے صالحین دے ذریعے اللہ نے اسلام نو طاقت عطا فرمائی اور لوگاں نو اسلام دا درس عطا فرمایا۔ حضرت گرامی قدر اس واسطے جے بابے کوئی کچھ نہ کر سکتے ہوندے تے حضرت سلیمان پیغمبر کدی بھی آصف بن برخیاں نو نہ آندے بتخت چاہ کے لیا۔ بھائی اللہ دے نبی نے تے نبیوں دا مقام تے بہت آل ہے، اور انبیاء کرام دی تے گل ہی نہیں، انہوں نے تو شریعت اور قانون لے کے ہوندے اللہ دی مرضی نال جو رب کل ڈیمانڈ کر اللہ عطا فرما دے، لیکن یہ انہاں دے غلاماں دی گل ہو رہی ہے۔
انہاں بابیاں دیاں انہاں اللہ دے نبی جڑے انہاں دے غلاماں دی انہاں دے امتیاں دی گل ہو رہی دے بابیاں اچ کمال نہ ہوندا تے جن آکھیا اب میں کچھ گھنٹیاں چ لے آساں تے حضرت سلیمان فرمایا نہیں مینوں اس تو ہی پڑھا چاہیے این یرتد الیک طرفک توجہ ہے مینوں اس تو ہی پڑھا چاہیے تے اون دے کو ہا کی تھوڑا جا علم کتاب دا وہ سوال ہویا نا اس آصف پھر برخیا کو طاقت کی سی تھوڑا جا علم سی کتاب دا جن دے کو حضرت سلیمان پیغمبر آپ دے دین دی کتاب دا تھوڑا جا علم وہ انی طاقت رکھ دے بھئی عرض کرے بھی سونے آنکھ جبکن تو پاڑا میں حاضر کر دے سا تے ذرا سوچیا ہے نبی پاک دے علی کو کتنی طاقت ہو رہی کدی سوچیا ہے نبی پاک دے ابو بکر صدیق کو کنی طاقت ہو رہی اے بابیاں کمال ہاتھ آنکھ چپکن تو پاڑا ایڈا وڈا تخت لیا کے نبی نے قدمیں دھر جھڑے آنے بلا لیا کے تے بھی کھائے کوئی اللہ نے انہوں طاقت عطا فرمائی اس واسطے فقیر عرض کردہ ہوندہ ہے آؤ آؤ کہ مصطفیٰ کے فقیروں سے ملیں آؤ آؤ کہ مصطفیٰ کے فقیروں سے ملیں بادشاہوں کی ملاقات میں رکھا کیا ہے آؤ آؤ مصطفیٰ کے فقیروں سے ملیں بادشاہوں کی ملاقات میں رکھا کیا ہے نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت توجہ ہے دوڑی تو ساڑھا عقیدہ ہے اللہ دے فضل و کرم نہ ساری کائنات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے وسیلے نال قائم ہے اور حضور دے دین اور حضور دے قائم کیتی ہوئے دین دی شریعت جڑے پابند لوگ نے وہ اللہ دے کامل ولی اور اللہ دے کامل بندے نے اور جڑے اللہ والے ہون انہاں دے کلام وچ انہاں دی زبان وچ انہاں دے کردار وچ انہاں دے افکار وچ جڑا کول انہاں دے بہ بھی جاوے انہاں تے بھی اثر ہوے جی سمجھ آ گئی تو اللہ والیاں کول بان نال زندگی دے وچ تبدیلیاں ہوندیاں اگر بریاں کو بہو گے شراب کھانے جانا ہے تو بندے لگ ہی جانا ہے کسی نہ کسی دن تو جے کسی نیک کو بہو گے تو جے شراب پیندے ہو تو انشاءاللہ چھڑ جاؤ گے کیونکہ انہاں دی نسبت وانو نیک کر دے گی صحبت ساہلے ترا ساہلے کنت صحبت تالے ترا تال نیکاں دی صحبت بندے نے نیک کر دیئے بریاں نال بھوے بندہ برا ہوا ہاں جی ادھار ہو گیا بھائی ایک شعر ایک لڑکے آکھے وہ میں پڑھنا ہے وہ بڑا سپیشل ہے جس محفل کرائی ہے ان دی تو مننی پاؤنی ہے ان دا پڑھ دینے ہیں تے تیرا پھر ادھار ہو گیا ایک کری سارے سبحان اللہ اس واسطے بابیاں دے بھی غلام ہو جاؤ جیڑے بابے جتھے جتھے بے کے گوٹھ مار کے بے کے دین دا کام کر دیا انہوں نے سلوٹ کیتا کرو انہاں بابیاں کو بان نال دین دے بڑے فائدے ہو جاندے نے اللہ برکت باندا ہے نبی پاک سرکار دے صحابہ تو لے کے ہن تک اور صبح قیامت تک انہاں بابیاں دی کمال ہے کہ اللہ نے سانو اس کفر والے دور وچ جڑا کہ کفر نو پرموٹ کر رہے اس دور وچ بھی انہاں بابیاں دی نسبت نال اللہ کریم نے سانو دین دی صحیح دولت نصیب فرمائی جی توجہ ہے تواڈی اس واسطے میں عرض کر رہا بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا بن یار
دیاں یاراں دا شک ہووی چل مدینے تک لے جوڑ مزاراں دا پڑھیے بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں شک ہووی چل مدینے تک لے جوڑ مزاراں سنی عقیدہ سن لے یارا میں نوکر پنجا باراں دا بن یار سنی عقیدہ سن لے یارا میں نوکر پنجا باراں دا میں نوکر پنجا باراں دا بن یار علی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا بن یار عقیدے واسطے محبت اور پیار نال ذرا زبان ہلائی اور ایک دو باری پڑھ لیجئے بن یار نبی دیاں یاراں جڑا نبی دیاں یاراں دا نہیں ہوندے نا ساڈا کوئی لین دین نہیں بن یار نبی دیاں یاراں اللہ فرماتے ہیں من یطیع اللہ ورسولہ فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا یہ ترجمہ بڑھتا ہے بن یار نبی دیاں یاراں دا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا سچ ہووی چل توڑ مدینے تک لے جوڑ مزاراں سنی عقیدہ سن لے یارا میں نوکر پنجا بارا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى سنی عقیدہ سن لے یارا میں نوکر پنجا بارانا میں نوکر پنجا بارانا بن یار وما علینا الا البلاغ